بھئی بیماراں واسطے دعا فرماؤ، جتنے بیمار نے اللہ صحت دے، اور جنہ جنہ ساتھیاں دعا لے کے ہے اللہ پاک سب دیاں نیک مراداں پوریاں کرے، ہر کسی دی پریشانی نو دور فرمائے، اللہ عزت برکت نصیب فرمائے۔ جتنے بیٹھے ہو اللہ پاک دونوں سارے نو روضہ رسول دے سامنے بیٹھنا نصیب کرے، اللہ بیت اللہ دے سامنے بیٹھنا نصیب فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ میرے مالکا ویکھ لے کتنا لمبا ٹائم ہے تیرے بندے بیٹھے نے، اللہ انہاں سارے نو دنیا آخرت دیاں بلائیاں تے نعمتاں نصیب فرما۔ اللہ اسی گناہگار بیٹھے ہاں، خطا کار بیٹھے ہاں، سیاہ کار بیٹھے ہاں، رات دا کافی سارا حصہ گزر گیا ہے مولا، سم تیرے گھر چ بیٹھ کے گزارے آئے، تیرے نبی دا تے تیرے نبی دے یاراں دا ذکر سن سنا کے گزارے آئے۔ عرشاں والے ربا میرے مالکا، اللہ ساڑھے سارے دے زندگی بھر دے گناہ معاف فرما، اللہ ساڑھے گناہاں نو نیکیاں اندر تبدیل فرما۔ میرے مالک جتنے علماء بیٹھے بزرگ بیٹھے اللہ انہوں سارے دیاں محنتاں قبول فرما۔ اللہ پاک مینوں جس جس دعا لے کے آئے، اللہ کسی کو اولاد کوئی نہیں ہو، کسی کو پوت کوئی نہیں ہو، کسی کو بیٹی کوئی نہیں ہو، اللہ کسی کم دی وجہ تو پریشان ہے، اللہ سب دیاں پریشانیاں نو دور فرما، دکھیاں دے دکھ سکھاں اندر تبدیل فرما، بے اولادیاں نو اولاد دے دے، اللہ مقروضاں دے قرضے دور فرما۔ یا اللہ سونیاں خالقا جتنے کو بیمار ہے اللہ اپنی رحمت نال بیماروں صحت نصیب فرما۔ یا اللہ سونیاں اس علاقے تے اپنا فضل فرما، ہر قسم دی ازمائشاں طوفاناں مصیبتاں تو اللہ محفوظ فرما۔ مینوں ایتھے کنے بزرگ سفید والاں والے نظر آ رہے نے، اللہ جوان بیٹھے بچے بیٹھے بوڑھے بیٹھے نے، اللہ سفید والا والے ہم دی تو بڑی حیا کرنا ہے، ویکھی تیرے سامنے چولیاں چکیاں نے خالی نہ موڑی، خیراں پا دے، اللہ دعاواں قبول فرما۔ یا اللہ منیا اسی خطا کاراں، اسی بڑے گناہگاراں، اللہ تم بڑے مہربان تے بخشنارے، مالکا اپنی رحمت نال سانو سارے انو معاف فرما۔ اس مجمع جو کئی ایسے ہون گے کسی دی ماں ٹر گئی، کسی دا باپ چلا گیا ہے، کسی ماں باپ دا جوان پتر اس جگ تو چلا گیا ہے، اللہ جدا جدا جو بھی چلا گیا دنیا تو جنت الفردوس عطا فرما۔ اے میرے خالقا مالکا اساں بھی ٹر جانا ہے، اللہ ساڈی اخیر سونی بنا، موت قبر شردیاں سختیاں تو محفوظ فرما، مالکا ہر قسم دیاں بیماریاں تو ازمائشاں تو تنگ دستیاں محتاجیاں مصیبتاں دو، یا اللہ سونے ایکسیڈنٹ نقصان تو نظر بند جادو دنیا دادے صدقی نے بوا دشمن مخالف دی شرارت و شیطان دے شرطوں میں بول فرما، بری موت قبر شردیاں سختیاں جہنم دے عذاباتوں میں بول فرما، لالچ میں غرور تکبر دکھلاوے ریاکاری تو نیک مال دی تباہی تو نعمتاں دے زوال تو اللہ چغلی غیبت حسد تو میں بول فرما۔
فرما یا اللہ مرنا تے مقدر قرآن حدیث بیان کر دیا شہادت دی موت نصیب فرما اللہ آج دے اس پروگرام تے جننے آئے نے اللہ انہوں قدم قدم تے ترقیاں نصیب فرما جنہاں دوست احباب کسے کھانے دا بندوبست کیتا ہے کسے طریقے نال حساب آیا اللہ تمام دی محنتاں مولانا زبیر ساجد صاحب اللہ بھائی عمران صاحب انہاں دی علماء دی محنتاں قبول فرما یا اللہ سونیا خالی نہ موڑی چکے اکھاں دی لاج رکھ کے دعاواں قبول فرما ویڈیو والے بھائی ساؤنڈ والے بھائی اللہ انہاں برکتاں دے دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.